خامد تے بیوی دا اپنے اپنے حقوق دی پہچان کرے، خامد اپنی ذمہ داری نو نبھائے اور عورت اپنی ذمہ داریاں دا خیال رکھے، پھر گھر دا ماحول بہترین بن جایا کردا ہے۔ اگر خامد بھی اپنی ذمہ داری دا لحاظ نہ کرے، عورت اپنی ذمہ داری دی پہچان نہ رکھے، پھر صرف گھر دا ماحول ہی نہیں بلکہ معاشرے دا ماحول تباہ و برباد ہو جاندا ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر دوواں دا تذکرہ اس واسطے کر دیتا ہے کہ نیکوکار نیکی دی اپنے اندر ہرس پیدا کر لے اور رب دے نافرمان مرد ہوئے یا عورت ہوئے وہ اس چیز تو بچن دی کوشش کرے جن دے نال جہنم وچ داخل ہو جانا ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نیکوکار عورت بڑی آسانی دے نال اللہ دی جنت نو حاصل کر سکدی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او عورت جیڑا چار کم کر دیے اللہ ذوالجلال ایسی عورت نو قیامت دے دن جنت عطا فرما دیندا ہے۔ پہلا کم جیڑی نیکوکار عورت ہے، 5 وقت دی نماز پڑھن والی، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت 5 وقت نماز پڑھ دیے، رمضان دے روزے بھی رکھ دیے تے اپنی عزت دی حفاظت بھی کر دیے۔ چوتھا کام اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او عورت اپنے خاوند دی اطاعت فرما برداری کر دیے۔ اے 4 کام کرن والی جیڑی عورت ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی عورت دے واسطے اللہ ذوالجلال جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے۔ اے 4 کام کرن والی نیکوکار عورت جیڑی ہے ان دے واسطے اللہ دے نبی فرماندے نے کہ اللہ ذوالجلال جنت دے 8 دروازے کھول دیندا ہے۔ جس دروازے تو چاہے وہ رب دی جنت وچ داخل ہو جائے۔ جنت حاصل کرن واسطے میری ماہ میری بہنے تیرے واسطے تے اللہ نے جنت نو بڑا حاصل کرنا آسان فرما دیتا ہے۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے سب تو پہلے آقا فرماندے نے جنت دا دروازہ میں جا کے کھلواواں گا، جنت دا دروازہ کھڑکاواں گا بھی میں تے میں ہی جنت دا دروازہ کھلواواں گا۔ لیکن اللہ دے نبی فرماندے نے میں کی وینا کہ میرے تو پہلے
جنت دے دروازے دے اگے ایک عورت کھڑی ہے. ایک کون خوش نصیب عورت ہے جیڑی میرے تو پہلے جنت دے دروازے دے اگے کھڑی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے او قسمت والی عورت جن دی جوانی دے اندر اوندا خامد فوت ہو گیا ہے. جوانی دے اندر اوندے خامد دا سایہ سر تو اتر گیا ہے تے اس بی بی دے عورت دے چھوٹے چھوٹے بچے یتیم ہو گئے نے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بی بی اپنے خاوند دی جدائی تو بعد اگے نکاح نہیں کر لئی. اپنے اینا بچیاں واسطے اپنی جوانی گزار دی جا رہی ہے. اپنے اینا بچیاں واسطے اے بی بی محنت مشقت کر رہی ہے حتیٰ کہ ایندہ چہرہ بھی کم کر کے کالا ہو جاندہ ہے. ایندے کپڑے بھی میلے ہو جاندے نے لیکن انہی اپنی زندگی اینا بچیاں واسطے گزار چھڑیے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی صبر کر کے بیٹھن والی قیامت دا دن ہوئے گا تے میرے تو پہلے اللہ دی جنت دے دروازے اگے انتظار کر رہی ہوئے گی. آگے گی اللہ میں کتنا کو صبر کر لواں میں تے بڑا ہی لمبا عرصہ صبر کر دی رہی ہاں. لوگوں پتہ ہے لگیا نیک عورتاں واسطے جنت نو حاصل کرنا تے رب نے بڑا آسان کر دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے تے ایک عورت اللہ دے نبی دے کول آ گئی ہے کسے حاجت واسطے. پاک پیغمبر علیہ السلام دے کول آئی. اللہ دے نبی نال گل بات کرن تو بعد نا اے عورت اٹھ کے جان لگ دیئے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جانے والی بی بی مینوں تے دس دے تو خامد والی ہے. آقا دا مقصد کیے کہ تو شادی شدہ تیرا خامد ہے وے تے کہن لگی ہاں اللہ دے محبوب پیغمبر جی میرا خامد ہے وے تے آقا فرماندے نے تو اپنے خامد دے نال سلوک کے ہو جیا کرنی ہے. آندی اللہ دے نبی میں اپنے خامد دے نال بڑا ہی اچھا سلوک کرنی ہے. میری کوشش ہوندی ہے کہ میرا خامد جو کہے میں اوہی کام کر دی جاواں. جو میرا خامد کہے میں اپنے خامد دی تابعداری اختیار کر دی رواں. تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بی بی پھر سن لے اے تیرا خامد جڑا اللہ ذوالجلال نے اینو تیرے واسطے تیری جنت بھی بنا دیتا ہے تے تیری جہنم بھی بنا دیتا ہے. ان دی تابعداری کر دی رہیں گی ان دی اطاعت اندر زندگی بسر کریں گی تے اللہ تینو جنت عطا فرما دے گا. پتہ اے لگیا اللہ ذوالجلال نے عورت حاکم مرد نو بنا دیتا ہے. اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض درجات. اللہ ذوالجلال فرماندے نے عورتاں تے میں حاکم مرداں نو بنا دیتا ہے اور بعض نو بعض تے فضیلتاں دے دیتیاں نے. اس واسطے بھی مرداں
نو عورتاں تے اللہ نے فضیلت دیتی ہے کہ اے مرد دولت خرچ کر گے حق مہر ادا کر گے اینو اپنی بیوی بنا رہے آئے تے جیڑی عورت فرما برداری دے اندر اپنے خامد دی اطاعت اندر زندگی بسر کرنے والی ہے انہوں تے اللہ کے آمد نو جنت عطا فرمائے گا تے جیڑی نافرمان عورت اپنے خامد دی تابعداری نہیں کر دی اپنے خامد دی خدمت نہیں کر دی یاد رکھ لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک عورت اپنے رب دا حق ادا نہیں کر سکتی جنی دیر او اپنے خاوند دا حق ادا نہیں کر دی پتہ لگیا اگر عورت اپنے خاوند دا حق ادا کر دیے تے او رب دا حق ادا کرے گی اگر اپنے خاوند دا حق عورت ادا نہیں کر رہی تے او جیڑا بھی کام کر دیے رب انہوں ثواب نہیں عطا کرے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولو پوچھیا گیا ہے اللہ دے نبی جی عورت خاوند دا حق کیے خاوند دا مقام کیے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا خاوند دا اتنا بڑا حق ہے اگر اللہ تو علاوہ کسے نو سجدے دی میں اجازت دیندہ میری شریعت دے اندر اللہ تو علاوہ اگر کسے نو سجدہ جائز ہوندہ تے میں عورت نو حکم کردہ اپنے خاوند نو سجدہ کرے کتنا بڑا حق ہے جس طرح اللہ دا بہت بڑا حق ہے نا اللہ نے اپنے حق دے نال عورت واسطے ہم دے خامد دے حق دا تذکرہ فرمایا رب تو علاوہ جے کسے غیر نو سجدے دی اجازت ہوندی تے میں عورت نو آڈر کردہ او اپنے خامد نو سجدہ کرے اجے بھی بی بی نہیں ہو سمجھ آئی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت دے واسطے ان دے خامن دا اتنا بڑا حق ہے اگر مرد دے جسم دے وچوں پیپ نکلدا ہووے مرد دے جسم وچوں لو چلدا ہووے تے ایم دی بیوی عورت جیڑی ہے اپنے خامن دا نکلیا ہویا جسم تو جیڑا لو تے پیپے اللہ دے نبی فرماندے نے انہوں عورت اپنی زبان نال چٹ دی ہووے چٹ دی عورت تے پھر بھی اپنے خامن دا حق ادا نہیں جے کر سکتی اللہ اور کملیے بی بیے جیڑے خامن دا اللہ نے تیرے واسطے اینا مرتبہ بیان کر دیتا ہے اینیا شان تیرے واسطے نبی پاک بیان کر رہے ہیں اونا خامدان دا احترام کیوں نہیں کر دی اونا دین قدری نہ کریا گر جیڑی عورت نافرمان بن جائے اپنے خامد دین شکری بن جائے میرے تے توڑے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں معراج دی رات جنت نو بھی ویکھیا آقا فرماندے نے میں اللہ دی بنائی جنت دی سیر بھی کر رہا تے میرے آقا فرماندے نے میں جہنم نو بھی ویکھیا تے جہنم دے اندر میں بہت زیادہ عورتاں نو سڑدا ہویا دیکھیا جنت دے اندر آقا فرماندے نے میں عورتاں نو کٹ دے گیا لیکن جہنم دے اندر میں عورتاں نو بہت زیادہ سڑدا ہویا دیکھیا ایک عید دا موقع ہے تے بیبیاں کہہ لگیاں اللہ دے نبی جی مرداں نو واز و نصیحت کر دیو تے سانو بھی کچھ واز فرما دیو میرے
میرے آقا نے پیارے بلال نو نال لیا تے اینا عورتاں نو اللہ دے نبی واض و نصیحت فرما رہے نے تے میرے آقا فرماندے نے اے بی بیو میں جنت نو بھی دیکھیا تے میں جہنم نو بھی دیکھیا لیکن جہنم دے اندر میں توانو عورتاں نو زیادہ سر دیا دیکھیا تے ایک عورت دلیری کر گے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو سوال کر دیئے اللہ دے نبی جی کیڑی وجہ ہے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم دے اندر جان گیاں او کیڑا سبب ہے جس سبب دی وجہ تو عورتاں جہنم دے اندر زیادہ جان گیاں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلا سبب تے وے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم میں جان گیاں کہ اے عورتاں کفر کر دیاں نے عورتاں اپنے خامدان نال کفر کر دیاں نے کی مطلب ہے اپنے خامدان دی ناشکری کر دیاں نے تے دوسرا سبب میرے پیغمبر علیہ السلام اے بیان فرمایا کہ اے عورتاں لعن و طعن زیادہ کر دیاں نے مطلب کیے کہ عورتاں زبان درازی زیادہ کر دیاں نے زیادہ دو سبب نے جنہ دی وجہ تو اے عورتاں جہنم دے اندر بہت زیادہ جل دیاں دیکھیاں نے میریو ماؤ میریو پہنو ہن ذرا اپنے زندگی دے اندر اپنے معاشرے اندر رہ گئے سوچو تے صحیح نا خامدان والیو تسی اپنے خامد دی نشکری تے نہیں نہ کر رہی اور نشکری عورت پاویں نبی دے گھر رہن والی ہووے اللہ دی قسم او بھی عورت جہنم دا بالن بن جائے گی اپنے خامد دا شکوا کرنے والی عورت پاویں نبی دے گھر ہووے اپنے خامد دی خیانت کرن والی عورت پاویں اپنے نبیان دے گھر دے اندر کیوں نہ ہووے اے شکوا شکایت کرن والی اپنے خامدان دی خیانت کرن والی عورتاں جہنم دا بالن بن جان گیاں اللہ دے قرآن تے غور کر لانا اللہ فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ كَانَتَا تَحْتَ عَبْدَيْنِ مِنْ عِبَادِنَا صَالِحَيْنِ فَخَانَتَاهُمَا فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الداخلين اللہ ذوالجلال کافر آواز دے اینا دی مثال بیان کر رہا ہے دو اللہ دے پیارے بندے جناب حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ السلام دو میں اللہ دے نبی نے نوح اللہ دے پیارے نبی نے حضرت لوط علیہ السلام یہ بھی اللہ دے بڑے پیارے نبی نے لیکن اینا دوواں نبیاں دے گھراں دے اندر رہن والیاں بیویاں جیڑیاں نے اے اپنے خاوند دی نشکری کرن والیاں اپنے خاوند دیاں چغلیاں کرنے والیاں دوواں نبیاں دیاں بیویاں اپنے خاونداں دی خیانت کرن والیاں ہے نبیاں
دے گھر رہن والیاں، نبیاں دا جھوٹا کھان والیاں، لیکن خیانت دی وجہ تو، خاوند دی نافرمانی دی وجہ تو اللہ ذوالجلال انہاں نو جہنم دے اندر داخل فرما دیتا ہے۔ میریو ماں میریو بہنوں، پتہ یہ لگیا جیڑی عورت خاوند دی نافرمان ہے نا، اپنے خاوند دی ناشکری کرنے والی عورت، اپنے خاوند دی بے قدری کرنے والی عورت، ان دا ٹھکانہ رب نے جہنم دے اندر بنا دیتا ہے۔ اوے کھونا ایوی نبی دی بیوی ہے جناب حضرت اسماعیل علیہ السلام، اللہ نے جوانیاں عطا فرما دیتیاں نے جناب حضرت اسماعیل علیہ السلام دی والدہ محترمہ اپنے بیٹے دی شادی کر دین دیا نے، شادی ہو گئی ہے، بیوی گھر آ جاندی ہے، لیکن آن والی بیوی اپنے خاوند دی بڑی ناشکری کرنے والی۔ ایک دن ایسا بھی آیا جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے گھر آ جاندے نے، جدوں گھر پہنچے تے رب دا کرنا ایسا ہویا، آ کے پوچھیا میرے